آخری گلاں کراں اپنی گل نو مکاواں آؤ ذرا غور کرتے جانا اج دا نوجوان نکاح ہو جاندا ہے جڑے ویلے نکاح دی پہلی رات اے نمازاں وی بھول جاندا ہے نواں نواں نکاح ہویا ہے نماز بھول جاندا ہے اے جوڑا قرآن بھول جاندا ہے اے جوڑا سب کچھ بھول جاندا ہے میں تینوں ایک جوان وکھاواں جس دی نویں نویں شادی ہوئی ہے اے میرے پیغمبر دا غلام ہے اے نبی پاک دا نوکر ہے نواں نواں نکاح ہویا ہے تے میرے پیغمبر نہ محبت کیویں کردا ہے میرے پیغمبر نہ پیار کیویں کردا ہے نبی پاک دی گل تے پیرا کیویں دیندا ہے اللہ لا غور کرنا آؤ میں تانوں نبی پاک دے نوکر حضرت حنظلہ دی گل سناواں اے جناب والا ادھر انہاں دی بیوی ہے اے بھی بڑی نیک ہے ادھر جناب والا خاوند ہے اے جوڑا بڑا نیک ہے اے بڑا پیارا جا جوڑا ہے اے بڑا نیک جا جوڑا ہے اے میرے پیغمبر نو اس جوڑے نال پیار بڑا ہے ادھر جناب والا نواں نواں نکاح ہویا سمندری والیو آخری گل تے میرا سلام جے دھیان کریا جڑا ادھر نواں نواں نکاح ہویا ہے نکاح دی پہلی رات تے ادھر نبی پاک نے اعلان فرمایا جہاد دا اعلان کر دیتا فرمایا سپاہیو او میرے دیوانیو او میرے نوکرو او میرے صحابیو تیاریاں کر لو جہاد واسطے جانا ہے ادھر جناب والا قافلہ نکل رہا ہے ادھر جناب فوجاں نکل دیاں نے پیاں ادھر میرے پیغمبر دا دیوانہ اے نواں نواں عبداللہ پڑھن والا اے نواں نواں جوڑا ہے ادھر جناب نبی پاک دی آواز کرنا دے پئی ہے اسی ٹائم یہ حضرت حنظلہ اے نواں دولہ جلدی دے نال نکل پہ آئے غسل فرض سی غسل کرنا یاد ہی نہیں رہا کیونکہ آقا دی گل آ گئی آقا دا حکم آ گیا ہے ادھر جلدی دے نال دوڑ کے قافلے دے اندر شامل ہو گیا ہے اور مرضیاں میرے مولا دیاں اوتے جناب جہاد کر دیاں اس حضرت حنظلہ نو شہادت مل گئی ہے اے نواں دولہ شہید ہو گیا اور میں آنا نویں شادی تے نویں بیوی چھڑ کے اے جہاد کرن آیا ہے اے میدان دے اندر آیا ہے ایتھے لڑدیاں شہید ہو گیا اور میرا ایمان ہے اللہ پاک نے اپنے نبی دے سپاہی نو جنت تے حوراں عطا کر دتیاں ہونگیاں اللہ پاک نے اوراں دے دیتیاں ہونگیاں ادھر جناب والا شہید ہو گئے ادھر جناب خبراں پھیلیاں حنظلہ شہید ہو گئے نے اور نواں جدی نویں شادی ہوئی وہ بھی جہاد سے آیا تے شہید ہو گیا خبراں پھیلیاں تے ادھر جناب والا انہاں دی بیوی تک پیغام پہنچے ہائے ہائے یار کیسی وہ نوجوان صحابیہ کیسی صبر والی ہوئے گی کیسا صبر پایا اس عورت نے ذرا واویلا نہیں کیتا ذرا پٹا کٹی نہیں کیتی ذرا رب دی ناشکری والے الفاظ نہیں گئے ذرا کوئی جناب والا اپنی زبان تو رحمان دی ناراضگی والے جملے نہیں گئے بلکہ بڑے صبر نال میرے نبی پاک دے کول آ گئی ہے تے آ کے آندی ہے سونیا میرا خامد رات نو تہاڈا آرڈر سن کے نکل گیا سی غسل واجب سی غسل نہیں کیتا سونیا غسل کرا لیا جے ہائے ہائے تے میرے آقا فرماتے نے فرمایا حنظلہ دی بیوی پریشان نہ ہو اللہ نو اے میرا سپاہی ایڈا پسند آیا ہے ایڈا عمل ایڈا پسند آیا ہے اے سپاہی صحابی ایڈا پسند آیا ہے اللہ پاک نے آسمان تو جنتی نورانی فرشتیاں نو بھیجیا ہے میں آپ اپنی اکھاں نال ویکھیا ہے اس نویں ہون والے شہید دولے نو آسمان دے نورانی فرشتے آپ آکے تے غسل کرا رہے سن اللہ اللہ غسل کرا رہے سن میرے آقا فرماتے ہیں میں آپ ویکھے آئے او سونیا اور نویں نکاواں والے ہو سال نمازاں بھول جاندے ہو نہ فجر دا پتہ نہ ظہر دا پتہ نہ عصر دا پتہ نہ مغرب دا پتہ نہ عشاء دا پتہ نہ قرآن دا پتہ نہ حدیث دا پتہ نہ سنت دا پتہ اور پلہ تھام کے رکھ میرے پیغمبر دا نکاح تو پہلو بھی تے نکاح تو بعد بھی رب خیراں بڑی
بڑیاں کرے گا، رب بہاراں بڑیاں لائے گا۔ سونیا اے جناب والا نبی پاک دیاں سنتاں دے عمل کریا کر، نبی پاک دے طریقیاں دے عمل کریا کر۔ جے بیوی بیمار ہو جائے انج تیمارداری کریا کر جویں میرے پیغمبر دے عثمان غنی اپنی بیوی دیاں تیمارداریاں کر دے گئے۔ ادھر بدر دا مار گئے، نبی پاک دیاں فوجاں تیار نے، سپاہی تیار نے، جان لگے میرے پیغمبر دی بیٹی حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، حضرت سیدہ رقیہ بیمار نے تے میرے آقا فرماندے نے عثمان پیاریا رک جا، تو اپنی بیوی دے کول ٹھہر جاؤ، تیمارداریاں کر، تیمارداریاں کر، اتا پتا رکھ، عیادت کر، خدمت کر لے، اپنی بیوی نال پیار کر لے۔ اللہ اللہ فرمایا تو ایتھے پیار کرے گا، تو ایتھے عیادت کرے گا، اپنی بیوی دی تیمارداری کرے گا، بیماری دی حالت فکر تے خیال کرے گا، فرمایا اللہ تینوں اونا ہی اجر دے گا جنہ بدر چ شریک ہون والیاں نوں دے گا۔ تے جان دیو اور میرے حضرت عثمان واحد صحابی نے جڑے بدر چ شریک بھی نہیں ہوئے پر بدری کہلاندے نے، جنہ بدر چ لڑن والیاں نوں مال غنیمت ملے ہے اونا ہی میرے پیارے عثمان نوں ملے ہے۔ میرے آقا فرماندے نے عثمان تو تیمارداریاں کر۔ ادھر حضرت عثمان اپنی زوجہ کو ٹھہر گئے، اپنی بیوی کو ٹھہر گئے، ادھر نبی پاک میدانہ چ لڑ دینے پے۔ اللہ اللہ حضرت رقیہ فرماندیاں نے کنے دن گزر گئے نے، فرمایا میرے سر تے تاج پتا کرو نا میرے بابا اتے میدان بدر چ لڑائیاں کر دینے پے، کو خبراں لو فتح ملی ہے کہ نہیں ملی، کی بنے ہے آقا میرے بابا واپس آ رہے ہیں کہ نہیں آ رہے۔ حضرت عثمان نبی پاک دا حکم سی ادھر جناب والا گئے نے، باہر نکلے مدینےوں، پتہ لگا جے کوئی عطا پتہ کو خبر کو قافلہ نہیں آ رہا، کر دے اندر آ کے دسی ہے ادھر جناب حضرت بی بی رقیہ میرے پیغمبر دی لخت جگر میرے پیغمبر دی بیٹی بے صبری نے انتظار کر رہی نے، ادھر بیماری بھی بڑی ہے، متے تے پسینہ تے ترینیاں ہوندیاں نے پیاں ڈالے پڑھ دیاں نے یا ایو یا قیوم برحمتی کا استغیث نالے پڑی جاندیاں نے پیاں نالے انتظار کر دیاں نے پیاں۔ حضرت عثمان نے آ کے دسیا کو خبراں نہیں آ رہیاں تے ادھر جناب والا تھوڑا جہا ٹائم گزریا ہے تے جناب حضرت رقیہ فرماندیاں نے میرے سر دے تاج پتہ کرو نا اور جانے تیاں دے دل جتھے بھی ہونا تیاں دے دل ماپیاں نال جڑے رہندے نے، انہاں نوں ماپیاں دی فکر تے پرواہ بڑی ہوندی ہے، اے بیٹی تے پھر میرے پیغمبر دی بیٹی دی۔ پھر جناب عثمان گئے، فرمایا کوئی خبراں نہیں آ رہیاں، مرضیاں میرے مولا دیاں، ادھر جناب انتظار کر دیاں راواں ویندیاں ادھر پتہ ملی ہے اسلام نو اللہ نے پتہ دیتی ہے، ادھر نبی پاک دی بیٹی اور حضرت عثمان دی زوجہ اس جہان تو رخصت کر گئیاں نے۔ سونے اب دسن دا مقصد دے وے نبی پاک دے حکم تے اپنی بیوی دا خیال رکھ دے رہنے۔ حضرت عثمان اللہ پاک نے اجر انعام دیتا ہے بیوی دے خیال تے فکر دی وجہ تو کہ جنہ بدر چ شریک ہون والیاں نو اجر ملے ہے، اللہ نے اونا ہی اجر حضرت عثمان نو عطا کر چھڑیا ہے۔ اے میرے پیغمبر دا حکم اور حضرت عثمان دی محبت اپنی بیوی نال آئیے، خامن دا حق بند ہے قدم قدم تے بیوی نال پیار کرے، بیوی نو صرف مذاق دیا تک مت رکھیے، یار چار بندے نے تو تمسکر اڑان دینے مذاق اڑان دینے، اے بیوی دا نام لے کے مت اڑائیے، کسے دی تی پہندہ مذاق مت اڑائیے اور اس نو مذاق دیا تک مت رکھیے، پیار کیجئے، عزت کیجئے، خیال کیجئے، فکر کیجئے اور جویں نبی پاک نے حکم دیتا ہے اس طرح فکر کیجئے۔ اور بیوی دا حق بند ہے اپنے خاوند دے ہر حق دا خیال کرے، انج خدمت کرے جویں حضرت سیدہ زہرا اپنے جناب والا خاوند حضرت جناب علی المرتضیٰ دا خیال کیتا کر دیا سن،
انج پیار کرے، انج محبت کرے، اور جناب والا اس طرح جناب خدمت کرے جس طرح جناب حضرت ایوب علیہ السلام دی بیوی بی بی رحمت نے خیال کیتا. جدو اس طرح دے ماحول بن جان گے اللہ برکت بھی دے گا، اللہ کامیابی بھی دے گا، شیطان نو دور کر دے گا، رب راضی ہو جائے گا. اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے. اور